جامع محمدیہ احیاء سنہ کبیر والا ضلع خانیوال بام انقلاب علامہ احمد سعید خان صاحب کی نئی اور پرانی تقاریر خریدنے کا واحد مرکز علامہ ریکارڈنگ سینٹر جامع محمدیہ احیاء ضلع خانیوال کو یاد رکھیں۔ محمود رب العالمین اسوۃً رأوۃً رحمةً کافۃ محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه كان لا يؤمن بالله العظيم ولا يحض على طعام المسكين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين۔ جنہاں لوگوں قیامت دے دن عذاب الہی نال گرفتار کیتا جانا ہے، انہوں کا ذکر کردیا ہوا اللہ رب العزت نے قرآن مقدس وچ اس دی وجہ اور علت دا ذکر بھی فرمایا ہے کہ گونا گون اور قسموں قسم دے عذاباں وچ وہ لوگ کیوں گرفتار کیتے جانے، کس جرم دی پاداش دے اندر انہوں نے سزا ملنی۔ اتنی زبردست اور بدترین قسم دی ذلت تے خواری نال دو چار ہونے والا انسان او کس عمل اور کس کردار دی جزا اور پاداش وچ گرفتار کیتا جانا ہے۔ اللہ رب العزت ہر مسلمان نو اس عذاب ذلت کو محفوظ رکھے۔ اس دا ذکر بھی اللہ پاک نے قرآن مقدس وچ کیتا ہے کہ انہو پہلا کردار اس دا یہ ہے کہ کانا لا یؤمن باللہ العظیم۔ اتنی زبردست ذلت اور خواری دے عذاب دے اندر گرفتار ہونے والا انسان وہ دے ذمے پہلا جرم یہ لگایا جانا ہے کہ اللہ نو تو مندا پر اللہ دی عظمت نو نہیں منے گا۔ خدا دی بلندی، خدا دی بزرگی، اپنے مالک شہنشاہ مطلق دی بڑائی اور عظمت نو تسلیم نہیں کیتا اس بندے، اس واسطے ازل ترین ذلیل ترین عذاب دے گرفتاری دے اندر اس نو جکڑو۔ فی سلسلۃ ذرعها 70 ذراعا فاسلکوا، جہنم وچوں جہنم دا زنجیر لے آؤ
گز دا اس لپیٹ کے تے جہنم دے سب تو تھلویں طبقے چ سٹ دیو علیہم نار موصدا پھر جہنم دی بھٹھی دا منہ لمب چھڈو تاکہ اس ذلیل انسان دی ذلیل آواز کسے مومن دے کنا تک بھی نہ پہنچ جائے. قصور کیا ہے؟ لا یؤمن باللہ العظیم اللہ اللہ تا کردہ ہا مگر اللہ دی عظمت نال ایمان کوئی نہیں. اللہ دی بڑائی اللہ دی بزرگی اللہ دی عظمت یہ اس نے دل چ کوئی نہیں. اللہ دا قانون ایک پاسے اگر روندا رہے ہا یہ وہ کوئی پرواہ نہیں کرتا. بندیاں دے بنائے ہوئے قانونوں دے اتے اپنے رسم و رواج موت و حیات نو رکھدا. اللہ دی کتاب دا حکم سن کے اس دے ذہن چ ٹس تو مس نہیں ہوندی. اپنے پیر تے ملا دا فتوا تے قول سن کے ایک کمب جانا ہا یہ فکری پھڑک دی ہے کہ میں اس کے خلاف نہ کراں. جتنی پیر اور ملا دی عظمت تے بزرگی اس دے دل وچ ہے اتنی اپنے مالک دی عظمت کوئی نہیں. کتاب اللہ چھوڑنی پوے ہاتھ چھوڑ دے رہا ایک لٹ جائے اور ذلیل جائے بادشاہ دا حکم اے موڑن واسطے تیار نہیں ہوتا. اپنے پیر اور مرشد چاہے وہ بھنگی کیوں نہ ہوئے اپنے ملا چاہے وہ دنیا دا لٹو تے بھیڑیا ہی کیوں نہ ہوئے اس دی بات نو یہ پیچھا واپس نہیں ہٹا سکتا. اللہ دی کتاب نو واپس کر دینا ہا تعویل کردا ہا تا اللہ دی کتاب کردا ہا بزرگاں دے قول دی تعویل نہیں کردا. لا یؤمن باللہ العظیم یہ ایسا ذلیل کتا ہے کہ اس سور دی آواز باہر نکلے ہی نہیں. انج کر کے جکڑ کے مارو کہ سور طرح آوازاں وچے نکل دیا رہن جہنم میں ہی رہے باہر ہوا نہ لگ سکے. جدو اس نو اپنے مالک نال کوئی دھندا پوے ہا اس وقت ہی اپنے مالک دی عظمت دا خیال نہیں کرتا کہ اتنا بڑا عظیم ذات ہے تعالی جد و ربنا اتنی بلند بزرگی مالک دی اللہ دی کہ تعالی انجے بندہ کیتی ونجے سا مک ویندا ہے مگر اس دی بزرگی مکانے چ نہیں آ سکتی. نہ کھٹن والی بزرگی دے مالک بادشاہ اللہ رب العزت دی عظمت نو اے تسلیم نہیں کردا. اس واسطے جداں اس کو منگیا تو بھی وسیلے پیش کردا ہا اس کو منگیا تو بھی دھروئیاں تے ہاڑے تے پنج پن تے قسموں قسم دے خرافات تے چٹڑیاں تے ملاوٹاں ملا کے خدا کو منگدا ہا. اس واسطے چھڑے اللہ اللہ کرن نال الٹا اس دا تباہ تے برباد ہو گیا کھاتا سارا جب تک اپنے مالک دی عظمت تے بزرگی دا قائل نہ ہو. اگر یہ حساب چلیا تو میرا خیال ہے او حدیث سچی آ گئی سی جڑی مسلم شریف چ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیے کہ ان بئس اہل النار مئۃ الف الا واحد او کما قال النبی صلی اللہ علیہ وسلم. جہنم تے بہشت کیویں ونڈی کے لوگ ویسن اللہ دا رسول اپنی پاک زبان نال فرماندا ہے پورا لکھ بندہ کٹھا کیتا ویسے اس لکھ چ گنیا ویسے ایک بہشت دے ونجن قابل ہو سی تے باقی سب جہنم وچ ویسے. کیوں سب تو زیادہ جرم یہ لگنا ہے کہ لا یؤمن باللہ العظیم یہ صرف زبانی دعویٰ تے اللہ اللہ کرن دا مدعی ہے مگر جتھے اللہ دی عظمت تے بڑائی دا معاملہ آوے ہا اتھے خدا دی عظمت نو بھلا دیندا ہا. بندے دی عظمت تے بندے دی شان تے بندے دی عزت تے بندے دا مقام اس دے دل وچ ہے. تساں دیکھو مسلمانوں کھولو تقریباً
تقریباً ہر بندے مسلمان دے دل دے اندر یہ تصور مل سی ہر چیز دی عظمت موجود ہو سی مالک دی کائنات ہو سی. اگر بدعت کر رہا ہے اس کو سوال کرو تو اکثر کیا کریے یار چھوٹ نہیں سے سکتے. یعنی مالک دا حکم تے ضرور ہے مگر لوگ نہیں چھڑے دے کیا کریے ضرور کرنا پڑتا ہے. گویا اپنے مالک دی عظمت گھٹ گئی مخلوق دی عظمت دل چ زیادہ آ گئی. اس کو آخو کل خانی دے چاول کیوں کھانا حرام کھورا ہے یا تیجا تے چالیا تے ختم تے درود تے بھنگیا تے سرگیاں جڑا کچھ کرنا کیوں کرنا کیا کریے چھوٹ نہیں سے سکتے. کہیں کو نہیں چھوٹ سکتے بندے کو نہیں چھوٹ سکتے. دن قیامت دے اللہ فرماونا عذاب میرے کو نہیں چھوٹ سکتا کیونکہ دنیا کے اندر جہاں سمجھتا ہے کہ ہے تو بدعت ہے تو کفر ہے تو شرک ہے تو بدماشی ہے حرام خوری مگر بندے کی وجہ تو نہیں چھٹ سکتا تو مطلب ہے میں اللہ کی عظمت کے دل سے کوئی نہیں. لا یؤمن باللہ العظیم جب تک میری بڑائی نو اچا کر کے نہ رکھے اس وقت تک نجات نہیں ہو سکتی. اللہ نے لفظ کیسا فرمایا لا یؤمن باللہ العظیم یہ ایمان کوئی نہیں. ادو اللہ کے رسول کا حال ویکھو اللہ دا پیغمبر جدوں بھی لعنت کرسی اسے بندے تے کرسی جڑا لا یؤمن ہو سی جس وچ ایمان کوئی نہیں. مومن آدمی تے لعنت اللہ دا پیغمبر نہیں کرتا کیونکہ مومن دا حصہ رحمت ہے. رحمت دے مقابلے چ لعنت آندی ہے. پیغمبر جدوں اللہ دا نام لے کے لعنت کرے جس بندے تے انہیں سمجھو پیغمبر دے نزدیک وہ اسلام والا نہیں ایمان کولو خارج ہوندا ہے تے تاں ورنہ ایمانداراں نو تے اللہ فرمایا لعلکم ترحمون ایمان دے صدقے وچ تہاڈے تے رحمت دیاں بارشاں ہونیاں. اللہ پاک انہاں دی سزا مقرر کردا ہے تے اللہ دا رسول پلوتا کر کے آدا ہے لعن اللہ دی لعنت ہوے ایسے آدمی تے. تقریباً 500 حدیث ہے جس وچ اللہ دے رسول نے لعنت کی ہے. مثال دے طور پہ اللہ کا پیغمبر فرماتا ہے لعن اللہ الربا وأكله ومؤكله وكاتبه وشاهدا او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. اللہ دی لعنت ہوے سود کھاون والے تے جڑا سود کھاندا ہے سود تے پیسہ رکھدا ہے پیسے دا سود لیندا ہے کھاون والے تے لعنت. منہ کے لاؤ اس نو کٹھا کر کے دیون والے تے لعنت. کاتے باؤ سود دے پیسے دی جڑی لکھ پڑھ جڑا کرن والا ہے اس تے لعنت. وشاہداؤ تے جڑا کول کھلو کے لکھویندا کھلائے گواہے اس تے لعنت. تے اپنا نام نہیں لیا فرمایا لعن اللہ لعنت کرے او دے اوتے. جدو اللہ دا رسول ہی جہاں سخت کلمہ بلیندا ہے اللہ کریم اگو چپ چا کرے انہیں سمجھو اللہ دا آمین جی آدھا پنا انہیں کرے سائیں. جی منع کرنا ہوگی تو اللہ پاک منع کر دینا ہے وہ جی اس موقع تے اللہ پاک نے منع کیتا رسول کریم نو. جدا اللہ دے رسول فرمایا اللہم لعن قریش اللہ قریشیاں تے لعنت کر. ایک ہی دفعہ کیا تے اللہ فرمایا ما فرشتہ دیم تورا لعن و سباب بل فرشتہ دیم تورا ما ارسلناک الا رحمت للعالمین. سارے جہانوں واسطے رحمت دا سبب بن کے آئے میرے پوچھے بغیر یہ لعنت کیوں کر رہے ہیں. کیا پتا کل نو انہاں قریشیاں چوں تیریاں جتیاں تے جھکن والے لوگ بھی پیدا ہو ونجن. اس واسطے مایوس نہ ہو. اس دے بعد اللہ دے رسول نے لعنت نہیں آکھی تے جدا لعنت کیتی ہے اللہ تو منع نہیں کیتا. یہ مطلب ہے اللہ فرماندا تو لعنت کردا ونج تے میں قبول کردا جاؤں. لعن اللہ سارے کا وشارب الخمر
اللہ لعنت کرے چوری کرن والے تے، اللہ دیاں لعنتاں نشے کرن والے تے، بنگی حفیمی شرابی قلیلہ و کثیرہ حرام، تھوڑا پیوے زیادہ پیوے اللہ دا رسول دا لعن اللہ، میں محمد آکھریاں اللہ دیاں لعنتاں اس بندے تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ المحلل والمحلل له، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے پاک پیغمبر فرماندے جڑا بندہ اپنی عورت نو طلاق دے کے وقت سوچیندا جو میں کیویں حلالہ کٹوا کے وقت اپنے کولوں لے لواں، حلالے کٹواون والے تے وی لعنت، اگوں کڈھن والے تے وی لعنت، او جڑی ہے کتی اس تے لعنت، سارے ٹبر تے لعنت، المحلل والمحلل له، او وی لعنتی تے او وی لعنتی، تے کون دا لعن اللہ، اللہ کرے لعنت اس تے۔ قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من ذبح لغیر اللہ، اللہ لعنت کرے اس بندے تے جڑا اللہ تو سوا کسے نبی ولی فرشتے جن بھوت پری نیک بد موئے جیندے کہیں دے نا تے ذبح چا کرے، کوئی جانور بھاویں چلی بھی ذبح چا کرے، لعن اللہ، میں محمد آکھریاں اللہ دیاں لعنتاں وینو دے اوتے، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، قال النبی صلی اللہ علیہ وسلم، ساری حدیث سنائی نہ ونجا، قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من غیر منار الارض، اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو نا بندیاں تے جڑے اپنی زمین تو ودھ کے دوے دا حق مارن واسطے جڑیاں حداں ہیں حلاں دے ذریعے ٹپیاں دے ذریعے اگاں وادھا گھاٹا کرن، لعن اللہ من غیر منار الارض وحدودها واعلامها، اللہ دی لعنت نتیجہ کے نکلتا ہے ایک 4 انگلی جتنی جان بوجھ کے دوے دی زمین اگر اپنی قبضے کی لا صلاۃ لو فلا حج فلا صوم لو، نماز پڑھے تا بھی لعنت، حج کرے تا بھی لعنت، میاں جو کچھ عبادت کرے تا بھی لعنت، جے تھوڑی حقدار دا حق واپس نہ ولا کے دے۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من لعن والدی، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دا رسول فرماندا ہے اللہ لعنت کرو اس بندے تے جڑا اپنے ماں پیو تے لعنت کرے، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ علی من سب والدہ، جڑا اپنی ماں نو گہل چ کٹھے یا اپنے پیو نو برا لفظ چاکے، اللہ دا رسول فرماندا اللہ لعنت کرو دے اوتے تیری لعنت دا مستحق ہے۔ قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من آوا محدثا او آوا حدثا او احدث حدثا او آوا محدثا، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کئی بدعت دا کام جاری کرے یا کہیں بدعتی نو ٹکانا دے، ٹکانا کیویں دے انہوں ساک چا دے رشتہ چا دے دھی بہن دا، یا او دے پیچھے نماز چا پڑھے او دے کٹھے عبادتاں کرے، جڑا لعن اللہ من احدث حدثا او آوا محدثا، محدث نال جڑا ایہو جہا تعلق رکھے کہ دھی بہن دے رشتے وٹائے، اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ، میں محمد آدھاں جو اللہ دی لعنت ہوئے اس بندے تے۔ جے کریں گنے دے ونجو نا اور بھی گنے سامنے 500 حدیث ہے جے صاف لفظن کہ اللہ لعنت کرے فلانے پہ فلانے پہ فلانے پہ، تے لعنت ہوندی ہے کافر دے اوتے، مسلمان تے اللہ دا پیغمبر لعنت نہیں کردا، لعنت جدوں پیغمبر کرے او ہوندا انہ لا یؤمن باللہ، اے دا ایمان چونکہ اللہ نال نہیں، کیوں اللہ دی عظمت نال ایمان نہیں، اللہ دی عظمت نال ایمان ہوے تے کدے دوے دا حق نہیں کھا سکدا، اس نو پتہ ہوندا ہے کہ بہت بڑی عظیم ذات جڑی او دیکھ رہی ہے، حساب لونا چاہے تو ہنے لے سکدا ہے، جدا مالک دی عظمت ختم ہوئے تا بندے کو گناہ ہوندا ہے۔
قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا. اللہ لعنت کرے یہودیاں تے عیسائیاں تے جنہاں نے انبیاءاں اولیاءاں تے صالحین دیاں قبراں تے اوہے کم کیتے جڑے مسلمان مسیتاں چ اللہ واسطے کریندے ہیں. مسلمان مسیتاں چ دعا اللہ کولوں منگدے ہیں، انہاں قبراں تے ون کے منگیاں. مسلمان سجدے مسیتاں چ اللہ واسطے کردے ہیں، انہاں قبراں والیاں تے ون کے کیتے. مسلمان بیت اللہ دے جاویں تک قربانیاں اللہ دے نام دیاں کریندے ہیں، انہاں اٹے گھٹے ون کے قبراں تے چاڑے. جڑے جڑے کم مسلمان تے مومن اللہ دیاں مسجداں دے نال کردے ہیں، اوہ انہاں قبراں تے کیتے. اللہ دا پیغمبر فرماندا لعن اللہ، اللہ دی لعنت ہوے انہاں تے. قال النبی صلی اللہ علیہ وسلم، نال کیا کرو صلی اللہ علیہ وسلم. قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ زائرات القبور والمتخذین علیہا المساجد والسرج او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ دی لعنت ہوے انہاں رناں تے جڑیاں قبراں دیاں زیارتاں نوں ٹردیاں تے اللہ دی لعنت ہوے انہاں بڈھڑیاں تے جواناں مرداں تے جڑے ون کے قبراں تے دیوے بلیندن. والسرجا والمساجد تے اللہ دی لعنت ہوے انہاں بندیاں تے جڑا قبراں دی سراندی ون کے مسیتاں بنا کھلوندن. اللہ دا پاک پیغمبر فرماندا لعن اللہ من ازل اعمى عن الطريق او كما قال النبي صلی اللہ علیہ وسلم. اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کہے انے معذور آدمی نو جان کے غلط رستہ چا دسے، چھڑکا دے صحیح رستے تو تے او ونجے بھول یا اونوں تھڈا ونجے تا اللہ دا پاک پیغمبر دے اللہ لعنت کرو اس بندے تے جے مسلمان نو چھڑکایا ہے. قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم لعن اللہ من حلف لغیر اللہ. اللہ دا رسول فرماندا ہے اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا اللہ دی ذات نو چھوڑ کے کہے نبی دے نام دی قسم چاہندا ہے، قرآن دے نام دی قسم چاہندا ہے، کعبے دے نام دی قسم دا چاہندا ہے، قبر دے نام دی قسم چاہندا ہے. لغیر اللہ غیر اللہ دے نام دی قسم جیہو جئی وی چاہے لعن اللہ. اللہ دے پیغمبر دے نزدیک او کافر ہے، مسلمان کوئی نہیں. قال النبی صلی اللہ علیہ وسلم، دل نے چاہ کیا کرو صلی اللہ علیہ وسلم تو مارے صوفی دے سیر سمدہ پہ. قال النبی صلی، مطلب یہ ہے، مقصد اصل یہ ہے کہ اللہ پاک نے سزا دا ذکر کیتا ہے. اللہ دے پاک پیغمبر نے اس سزاوار آدمی نو معین کر کے آخیا ہے کہ یہ لعنتی آدمی ہے. اللہ سزا مقرر کرے، پیغمبر لعنت دی بد دعا کرے، ایمان نال دسو پھر چھڑے اللہ اللہ کرن والے نو نجات دا رستہ کتھوں مل سکتا ہے؟ پہلی شرط جڑا نقطہ دسیا وہ ہے کہ کان اللہ یؤمن باللہ العظیم. بندہ مردہ مر جائے اپنے مالک دی عظمت تے بلندی تے بڑائی تے بزرگی نو نہ چھڈے. استاد چھڈنا پوے چھوڑ دے، دنیا چھوڑنی پوے چھوڑ دے، باپ چھوڑنا پوندا ہے چھوڑ دے، ماں چھوڑنی پوندی ہے عظمت کے مقابلے تے چھوڑ دے، کائنات دا ایک ایک ذرہ چھوڑنا پوے چھوڑ دے. مگر جتھے مالک دی بڑائی تے عظمت دا مقام آ ونجے اتھے اللہ کریم نے قانون دسیا کہ ساری کائنات چھٹ سکتی ہے، مگر مالک اپنے شہنشاہ دی بزرگی تے بڑائی تے عظمت اس دا تقدس پامال کرن والا چاہے محمد کریم دا چاچا کیوں نہ ہوئے، نوح علیہ السلام دا بیٹا کیوں نہ ہوئے، ابراہیم علیہ السلام دا باپ کیوں نہ ہوئے، اے جہنم دا کتا بن کے تک بھوک سکتا ہے مگر اللہ دی رحمت دا مستحق نہیں بن گیا. اور کسی دی کیا طاقت اس مقام پہ جتھے کوئی اتنا زور لگا کے آکھے، جبکہ اللہ کریم نے آپ خود بعض موقع تے اجازت دیتی ہے کہ اتھے اس مقام تے میری بڑائی ہوئے، میری عظمت ادو مصطفیٰ دی مصطفائی ہے، اتھے
اللہ پاک نے خود تقسیم کر دیتی ہے کہ بڑائی مالک دی کسی حالت نہیں چھوڑن دی گنجائش، اور اگر ایک چونٹی دے سر دے برابر بھی اپنے مالک دا حکم صحیح سمجھ کے تے پھر اس عظمت نو چھڑ دتس برادری دی مجبوری دی وجہ تو، اپنے بھرا ہون دی مجبوری دی وجہ تو، اپنے استاد ہون دی مجبوری دی وجہ تو، اپنے ملا تے امام ہون دی مجبوری دی وجہ تو، اپنی قوم تے خاندان دی مجبوری دی وجہ تو، اللہ فرماندا ہے فتوا ہکو لگنا لا یؤمن باللہ العظیم، او ظالم کذاب جھوٹے تو مینوں انج نہیں منیا جویں عظیم خدا نو منن دا حق ہے۔ حق تا اے ہے کہ کائنات تھک جاندی مگر میری عظمت دا سکہ تیرے دل وچوں کدے کھٹ نہ جاندا کائنات وچ۔ یہ مثالاں اللہ پاک نے پھر کی بیان کیتی ہیں قرآن مقدس وچ بھی، احادیث رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم وچ بھی۔ یہ وجہ ہے کہ اللہ دے پاک پیغمبر نے بعض وہ خوش نصیب لوگ ان جنہوں دے حق وچ دعا کیتی ہے اللہ دے پیغمبر، حتیٰ کہ اللہ دا رسول دعا کر رہا ہے کہ اللہ کریم تو قرآن نازل کر دیں، میرے پیغمبر صرف تو نہیں دعا کر رہے، عرش معلا نو تھام کے کھڑے ہون والے فرشتے وہ بھی انہاں بندیاں واسطے رات دن دعا کر دیں، میں انہاں دے ذمہ لا دیتا ہے بجائے میرے ذکر کرن دے انہاں مومناں واسطے دعا کردے رہو، تساں دعا کردے تساں نہ تھکو تے درجے بلند کردا میں نہیں تھکدا انہاں تو پھر اتنا لطف ہے وہ بھی مومن۔ اذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام علیکم كتب ربكم على نفسه الرحمة اذا جاءك يؤمنون بآياتنا فقل سلام علیکم كتب ربكم على نفسه الرحمة۔ اے میرے پاک پیغمبر ٹھیک ہے زبان دا چچ رہی پیروں تو ننگا ہے، اے ٹھیک ہے 3000 میل تو دھکے کھاندا آیا ہے، اے صہیب روم دا ٹھیک ہے سہیل فقیر تیرے دروازہ نبوت تے آ گیا ہے، انہاں دے گل دے اندر کرتا کم دا کوئی نہیں، تہبت تے چادر ازار انہاں دے مجھ کوئی نہیں، گدڑیاں پھٹے پرانے چیتھڑیاں نو پیوند لگا کے تے دھاگا بھی نہیں لفدا انہاں دے پیوند واسطے، کھجی دے ہن جمدے ہوئے کانٹے لائے کے او دے نال سیندے ان اپنیاں گدڑیاں نو پا دور ودے ہوئے۔ میں پہلو تے تیری ناظر سپیشل سلام بھیج دے ساں، جہے ویلے نظر آ ونجن تینوں متا پہلو چاکن السلام علیکم یا رسول اللہ، انہاں دی زبان ہلاون تو پہلو آکھیا کر کل سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ۔ او مارکا آندے پیو پہلو اللہ پاک آتھائی نے تواڈے اوتے سلام آؤ تا سلامت تے ونجو تمی سلامت۔ اے کون یؤمنون بآیاتنا، جنہاں دے دل دے اندر اللہ دی عظمت موجود ہے، پیکے چھٹ گئے مگر اللہ دی توحید نو ڈز نہیں لگن دتی، خاندان ٹوٹ گیا ہے مگر مالک دی شکایت نو برداشت نہیں کیتا، ساری کائنات والے رس گئے، حالو بحال ہو گئے، وطن چھٹ گئے، سانگے ٹوٹ گئے، مال کھٹ گئے، رشتے مک گئے، آپس وچ پھٹ گئے، اپنے پرائے ہو کے ٹوٹ گئے، سارا کچھ ہوا مگر انہاں دے دل دے اندر جے عظمت بڑائی تے بزرگی وطوی تقدس والیاں جھاٹاں کھلی مرندی ہے، او محمد رسول اللہ دے نال ایمان لیاون دے صدقے کمال پیدا ہویا ہے، او دا نتیجہ نکلدا ہے اگن توڑی دوراں دے پین کیڑے خوش نصیب ہیں، او تا ودیوں من ولسیندے جو کپڑا کم دا ساڈے اوتے کوئی نہیں، پیرے جُتی کوئی نہیں، سر تے پگڑی کوئی نہیں، او ان تے لوگ تا ودے نقلا کریں دے ان ویکھو محمد دی فوج پئی ہوندی ہے جنہاں دے کولوں پسینے دیاں ہوائیں پیاں دیاں، ناون دا موقع ہی کوئی نہیں، صابن تیل ہی نہیں لفدا، ٹھگڑا ٹاکی بھی انہاں دے پھٹے پرانے بندیاں چ بہن دے قابل بھی نہیں، مگر کمال تقدس انہاں دا ہے، اجن توڑی دھوپ تے پیاں دن عرش مولا تو اللہ سلام بھیجیندا ہے، وت قرآن وچ جمع چ کریندا ہے تے فرماندا میرے پیغمبر سلام علیکم کتب ربکم علی نفسہ الرحمہ، یہ میری عظمت انہاں دے دل چ تے میری رحمت دے دل چ انہاں دی عظمت بھی موجود ہے۔
کہ جب بندہ دنیا دے کاروبار دے پیچھے اپنے مالک دی عظمت بھلا دیندا ہے، پھرا رشتہ مشرک تے بے دین تے کافر، مگر پھرا ہون دی وجہ تو رشتہ اس نو دے رہا ہے یا دے کو لائے رہا ہے، پیو رشتہ مشرک تے کافر مگر اللہ دی عظمت نو چھوڑ کے پیو دے آکھے لگ رہا ہے، پیر تے مرشد رشتہ بدتی تے کافر تے بدماش تے لانتی مگر او دی عزت نو اے کہ اللہ دے دین دے خلاف کر رہا ہے، تے اے بھاویں اللہ اللہ کریں دا مر بھی کیوں نہ ونجے لا یؤمن باللہ العظیم۔ اللہ یہ نہیں پوچھنا جو تو مینوں منیا کہ کوئی نہ، اللہ تے پوچھنا ہے جو مینوں من کے میری عظمت دا بھی خیال کیتا ہی کہ کوئی نہ، وہ ذلیلا کتھے تیرا مقام بنایا تے کتھے تو ون کے ٹوٹ کے تباہ تے برباد ہوئے۔ پہلا جرم بندے دے ذمہ لگنا ہے انہ کان لا یؤمن باللہ العظیم۔ اس میں ذمہ جرم یہ ہے کہ اس نے اپنے مالک کی عظمت نو نہیں، ورنہ اگر یہ دل چ رکھدا عظمت اپنے مالک دی، وہ نمونہ ہے وجود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ ایک بندہ پناہ دیندا ہے ظاہری طور پہ آدھا میری عام شام ہو ون ابو بکر صدیق تیرا وال ڈنگا کوئی نہیں کر سکتا، جی مرضیاں دی وجہ رکھ، عبادت کر کھول کے اللہ دی، مکے دا دور ابو بکر صدیق کا دن چنگا ہو ابن دغنا اللہ تین دی جزا دے سی، اس واسطے محمد رسول اللہ دے میں ایمان لے آیا، ابن دغنا دے ایمان تا میں محمد تے کوئی نہیں لے آندا تے نہ آندا تے نہ لایا ہونا ہے، پر آخر قومی بندہ تا تو ہے یار، یہ کیوں دکھی وداویں آ میری امان چاون ویکھا قریشیاں دا منہ کیویں آ کے بڑے بڑے ٹھکر قریش رل وہ بھی قریشی ابن دغنا تے کہندا میں ویکھا انہاں دا بوتھا کہ کیویں تیرا وال ڈنگا کریں دین، ہن تے سارے ہی کو کچھ اللہ دا کرنا ایسا ہوندا ہے کہ حضرت ابو بکر صدیق نو ابن دغنا دا جوار لائے کہ او دے گھر دے نال لگا گیا ہے، ابن دغنا اپنی تجارت دے کاروبار تے لگا ونجے، صدیق اکبر اٹھائی چھوٹا جے کہ تھلا چ بنایا ہے، اٹھائی نماز پڑھدا ہے، نماز دے بعد دل خیال آندس جو محمد رسول اللہ دے ویکھن کولوں تے میں معروم ہاں، وہ اپنے شعب دے اندر بند، میں اپنی پابندی دے اندر ہاں، چلو ہور نہیں تو محمد دی یاد تا تازہ کیتی رکھاں، اچا اچا قرآن مجید پڑھنا شروع کر دیندا ہے، جڑا کچھ سورتاں یاد ہیں ابن دغنا تے اپنے کاروبار وچ لگا رہ ویندا ہے، صدیق اکبر اچا قرآن نمازاں رات دیاں دے ٹائم دے اندر بھی جڑا ذکر کردا ہے تے نفلی عبادت کردا ہے، اچھی تلاوت کر دیندا ہے، اتنی تلاوت کردا ہے نال نال روندا ہے، ایک ایک جملے تے روندا ہے صدیق اکبر، تاں پتہ لگدا ہے جو قریشیاں دیاں عورتاں کٹھیاں ہو ویندیاں، جوان کٹھے ہو ویندے، بچے کٹھے ہو ویندے، سارے آ کے کن لا کے سندے، کئی عورتاں بڈھڑیاں روون وی لگ ویندیاں، ایک بہ نوں آدیاں جے کر کوڑی گل ہوندی تے این کدے ساڈے دل تے اثر نہ ہوئے، ہاں بیت اللہ دا خدا جاندا ہے، معلوم ہوندا ہے محمد بھی سچا ہے تے محمد دا اے بڈھڑا یار بھی سچا ہے، جھوٹے کوئی نہیں، جڑے فتنے پون دا خطرہ پیا قریشی جمع ہو گئے، ابن دغنا نو آدھن یار دھیان کر، اے محمد کا محمد رہ گیا، اے محمد دے منن والا ہی تے لیندا ہی ساریاں نو، اس نو آپ جڑا کچھ مرضی آندی سے چپ کر کے عبادت کرے مگر اچے اچے قرآن دیاں تلاوتاں نہ کرے۔ اللہ مشرک نو تکلیف جتنی قرآن نال ہوندی ہے اتنی اور کسی شے نال، ہر شے پچا سکتا ہے، جی کتا ماکھی نہیں پچاؤں مشرک قرآن یہ نہیں پچا سکتا، جو دکھی ہو سی مشرک اسے قرآن تے ہو سی، اور کچھ نہ کر سکتا کہ یار یہ میرا قرآن ہی پڑھتا ہے، شک نہیں حدیث دا یہ ملک ہے، اس واسطے مشرک میں مقابلے کرنے واسطے پہلو حدیث پڑھو تاکہ وہ مقابلہ جوڑ کے اچھی طرح ہو جائے۔ اللہ اللہ کہ بات صدیق اکبر کے سامنے کہا میرا قرآن ہے، قرآن مقدس پڑھتا ہے، ایک بار بیٹھا پڑھتا ہے الم تروا کیف خلق اللہ الم تروا کیف خلق اللہ سبع سماوات طباقا وجعل
والقمر فيهن نورا وجعل الشمس سراجا والله أنبتكم من الأرض نباتا ثم يعيدكم فيها ويخرجكم إخراجا والله جعل لكم الأرض بساطا لتسلكوا منها سبلا فجاجا پڑھدا پیا کہ پڑھدا ویندا کہ روندا ہی ویندا گچ تے گچ نہیں پیماندے عورتاں کٹھیاں ہو گئیاں کئی عورتاں تے اوتے پھان دی کوشش کرے دیاں بے تاب تے نجال ہو کے بے حس تے بے وس ہو کے جدا مجبور ہوندیاں اخیری قریشی تنگ آ کے آکھن لگے بندگنا یار اس اپنے بٹھڑے نو آگ توڑی ایا کلام تا ہولے ہولے پڑے جڑے ابن دگنا آیا تے آ کے آکھن لگا وہ صدیقہ نام انیش قرآن علیہ خدا دا صدیق اکبر آکھن لگا مینوں اللہ دی قسم یا جڑے ویلے میں پڑھنا مینوں پتہ ہی نہیں ہوندا جو میں اچا پیا پڑھنا کہ چھکا پیا پڑھنا میری دیر جڑے یار دے حوالے تے او دی کتاب پوری عظمت والی ہے قرآن مقدس اتنی عظمت والی کتاب ہے کہ او دی بلندی میرے وجود نو ہور جھکا سٹ کے آپ اتر نکلن دی کوشش کریں دی میرے ہوش چ نہیں رہندا تے مینوں یہ خیال ہی نہیں رہندا جو اچا پڑھاں کہ جھکا پڑھاں یا تا انیاک مٹھو پڑھائی کوئی نہ کہ جے کر پڑھن دی اجازت ہوے تا اللہ دی قسم ہے میرے اپنے اختیار تے گل کائی نہیں ہوندی وہ آخر لگا کوشش تا کر چنگا جنے کوشش کرے سا وقت وہ اشر ہو گیا اللہ پاک دی عظمت چپ نہیں کرن دیندی یہ پتہ ہے جو میں ہاں ہی کلا تے چمڑی بھی اگلے چھل لئی سن ابن دغنی مخالف ہونے تا پوری 34 لاکھ دی آبادی مخالف ہے سارا کچھ ہو سی پیا مگر اللہ پاک دی عظمت تے بڑائی دے تقدس جڑے ویلے آندا ہے اس ویلے اپنا خیال ہی نہیں رہندا تے اپنے پرائے دا بھی خیال نہیں رہندا حتیٰ کہ تنگ ہو کے ابن دغنا نو آکھن لگے قریشی یا تینو بند کر تے یا تیرے نال ہی جنگ کرنے آئے وہ آیا تے آکھن لگا یار ابو بکر صدیق خیال کر میری عزت دا آکھن لگا صدیق تیری عزت نو خاک وچ سٹا میرے مالک دی عزت رلدی پئی ہے تے تینوں اپنی عزت دی لگی ودی ہے میں تیری امان تا چھوڑ سکنا پر اللہ دے قرآن دی تلاوت نہیں چھوڑ سکتا لے لے واپس اپنی امان مینوں تیری امان دی ضرورت نہیں کیوں دل دے اندر عظمت اپنے مالک دی موجود ہے اللہ دے قرآن دی تلاوت کریندا امان توڑ کے آندا پیا ہے لوگ آندن مقابلے دے اندر 11 آدمی آئن ملزری دی روایت نہیں ہے آئن تو نہ مارن واسطے آئن تے گوڑی اپنے دستور نال پڑھدا جا رہا ہے او سودے ویندن بجائے حملے کرن دے ایک دوے نوں آکھن یار ایو جے بندے مارن دے قابل تا نہیں عظمت اگر ہے اپنے مالک دی دل میں تو ایک دن آنا ہے کہ دشمن جھک کے قدموں سے کہے گا کہ جی عظمت مالک دی نہیں تو اپنے رشتہ داری دا خیال کریں تو اپنے پیو پتر دا خیال کریں اپنے داماد تے جائی دا خیال کریں اپنی قوم تے بہادری دا خیال کریں کہ اتھے خدا دی عظمت پامال ہوئی کہ میری عزت نو کدے کوئی رونق دے نہیں سکتا جدو ذلت دا مقام آنا ہے اس ذلت کے اندر بھی شریک ہور کوئی ہو نہیں سکتا کائنات اس واسطے اللہ پاک نے تذکرہ کیتا ہے انہاں لوگوں کی سزا دا قرآن مقدس وچ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس کا تدارک کیتا ہے سمجھایا قال النبی صلی اللہ تعالی علیہ وسلم قال النبی صلی اللہ علیہ وسلم لعن اللہ من احدث حدثا او آوى محدثا لعن الله من وقر صاحب بدعة فقد هدم على الاسلام او كما قال النبي صلى الله عليه وسلم جڑے کہ بدعتی دی تعظیم کیتی یا کہ مشرک دی عزت کیتی عزت ہے کہ انہوں امام چ بنایا یا اس کے کولوں میاں پھل دھاگے ون کے لائے یا اس کے کولوں دعائیں منگوائیاں یا وہ مسئلے تے عمل کیتا من وقر صاحب بدعت فقد آن على حدم الاسلام او كما قال خیر الانام صلی اللہ علیہ وسلم اللہ کا رسول فرماتا ہے اللہ دی لعنت ہوے اس بندے تے جڑا کہ بدعت دی تعظیم تے مشرک دی عزت کریندا ہے کیونکہ اس نے مالک دی عزت نہیں کیتی او دی عزت پیا کریندا ہے تے جی ہاں اے اللہ
دی عظمت دا دشمن تے جی او اللہ دی عظمت دا دشمن. معاملہ بڑا نازک ہے. اسی واسطے غالباً یہ خیال آیا اللہ دے رسول پاک نو صلی اللہ علیہ وسلم جتھے اللہ دے رسول عظیم نے فرمایا ہے کہ ان بیس اہل النار 100,000 الا واحد. او لوگوں 1,00,000 دے وچوں ایک بندہ ہو سی جڑا او بہشت دے جان دے قابل اللہ دے نزدیک، باقی سب جہنمی. کیونکہ زبانی دعویٰ کرن والے لوگ بہت، مگر اصل اسلام ہے اپنے مالک کی عظمت دل دے اندر پیدا. ہاں بعد موقع ایسے بھی آئے جتھے اللہ پاک نے انسان نو کمزور سمجھ کے تے خود اجازت دیتی ہے کہ میاں میری عظمت اپنے دل وچ رکھ تے ظاہری طور دے اپنے ہاتھاں پیروں اپنے نفع واسطے اگر استعمال کر لویں تو میں تینوں آکھدا کچھ نہیں. جی قرآن پاک وچ مسئلہ ایک بندہ کسی ایسے علاقے چ گیا جتھے کھان پین کی چیز اس کو نہیں مل رہی، پھر سوائے اس دے کہ حرام چیز ہی اس کو ملتی ہے. سور کا گوشت ہو گیا، مردار ہو گیا، اور سوچتا ہے جی میں اگا پیچھا کہ نہیں وسوں تے بھجن کی کوشش کرنا تو میں مر ہی ویسا بچدا نہیں. اللہ کریم فرماتا ہے چنگا کہا جے تو انہیں مر جاوے ہاتھ یہ حرام کھاوے، کیونکہ میری عظمت ہے میں انہوں حرام کیتا ہے. پر یار انج کر یہ حلال نہ سمجھ تے دل چ بھی سمجھ کے واقعی میرے مالک نے اس کو کیتا ہے حرام. تے اپنی زندگی بچان واسطے ایک دو لقمے اگر تو کھا بھی لوے نا، رج کے کھاویں نہ بے، نہیں تو میری طرفوں اجازت کوئی نہیں. ایک دو لقمے اتنے کھا لے جے نال تیری جان بچ جاوے، اے ادھار ہی تیرا ساڈے اتنے نہ رہے، چلو وسوں تک پہنچوائے. مگر پھر بھی میری عظمت اگوں ہے. اگر ایک پاسے سور ہے دوسرے پاسے نال کسی نے انجی آ کے یہودی نے عیسائی کھلوتا وہ سور مارے کھلا ہے، یہودی ہے وہ بھیڑ دا انجے گاٹا پھن کے ماری کھلا ہے. کیونکہ یہودی آتے آنا بھائی اپنی ماری ہوئی کھاندے ہو تو اللہ دی ماری نہیں کھاندے. وہ آدھے جی ذبح کرے بندہ ہے بندہ مریندا ہے، جی بغیر ذبح دے گاٹا پھن کھٹو کون مریندا ہے؟ اللہ. عیسائی ہے نصرانی وہ سور دا گوشت لئی کھلا ہے، یہودی ہے وہ بھیڑ یا چھترا یا کوئی جانور مار کے مردار لئی کھلا ہے. تے ایک تریا بندہ ہے صوفی جی وہ پرات چوٹے کندوری سٹ کے تے بڑی وہ کجی کھلوتا ہے کھیرنی جی. اللہ فرماندا اتنے ہی خیال کریں ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء. خیال کریں جی مجبور ہو گئے تے سور دے لقمے کھا لویں، اس بھیڑ مردار دے لقمے کھا لویں، یغفر میں معاف کر دے سا. تے جے کر این مشرک بئی یہ مشرک دی کندوری والی کھیرنی چوینی تے لک چمری آئی کلا یغفر بھاوے مجبور ہے تے بھاوے نہیں جہنم دا کتا بنائے تو بغیر نہیں چھوڑا. میری عظمت کے خلاف چونکہ نظر منی گئی ہے، میری نظر کے خلاف، میری عزت عظمت کے خلاف، میری بڑائی کے خلاف چونکہ کیتا گیا ہے وہ سور تے وہ چیزاں میں حرام کیتی ہیں کہ ایک کھیلنی جڑی ہے اس نے گندے عقیدے کی وجہ تو حرام کروا چھوڑیے. یہ غیرت کا تقاضا ہے کہ جان مرضی ہے اگر تے سور دیاں بوٹیاں کھا کے بچ جا، مگر غیر اللہ دے نام دی چیز نو مر جا مگر کھاون دی اجازت قطعاً کوئی نہیں. کیونکہ لا یغفر و یشرک موٹے دیتے اگر میں یار دیتے اگر اپنے آپ کو اصل معاف کریے ساڈے جو کوئی مسلمان رہتا ہے پھر بندے آدھے یار اسے باری کول کھانی کھا لینے اگا تے توبہ چ کرے تھا اسے باری کیوں کھا لیں گے یار چاول نہ پکے پائے پلاو نہ کھوا دے پکا میرے جان میں سگانے چوڑے دو انہوں نے کیتا مسلمان کلمہ پڑھو کے وہ کلمہ پڑھ کے تازہ تازہ وگے آن چوڑے مردار کھا دے وہ مسلمان ہو کے کلمہ آنے پڑے لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد پاک رسول اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ اتفاقی رستے سے مچھ موئی پی کہیں ایک آخر لگا یار مچھ موٹی کرنا چاہیے
وہ آخر لگا وہ سور کا پوترا ہوں میاں صاحب کو مسلمان نہیں کیتا کہ یار ایک پٹ کھا ہندو تو وال مسلمان چکے کا ہے مسلمان تھی ون دیکھا بڑا وقت پیا ول تھی بسو یہ آدھا ہوں جی پکے پے یہ کھا لوا اگا تے ساری توبہ مولوی صاحب ہوں جو آ بیٹھے اسے بھائی کوئی پوچھے حرامی تو آیا کیوں ہے مٹھو یہ تیرے دل چ عظمت خدا دی خدا دے رسول دے دین دی ہے تے ایسی جگہ کہ تو آیا ہی کیوں ہے جتھے تینوں اپنے مالک دی عظمت دی چادر نو پار پار کے سٹنا پڑے اللہ اللہ محمد کریم کے ساتھیوں کا حال دیکھو عبداللہ ابن عمر نو کسی نے آ کے آخیا جی فلانا صوفی صاحب تک سلام دے رہا ہے انہیں فرمایا واپس ونجے تو میرا سلام نہ دے سمے تو انہو بدعی میں سنیا وہ بدعت کریں گا بدتی ہوں السلام علیکم آخنا محمد کے ساتھی نہیں جائیں گے چھڑا سلام نہیں آخیا بدتی نو برکات بھی اسلام دے تاں جدا اپنے مالک دی عظمت تے عزت دل وچ موجود ہوے جدا مالک دی عظمت ختم ہو جائے بھائیو بندے دی عزت اللہ دے دربار وچ او مردہ کتے دی سڑی ہوئی ہڈی تو بھی زیادہ ذلیل ہے چاہے وہ ذلیل ہوے برباد ہوے پھر اللہ کریم فرماندا ہے جویں دوسرے نجس جانور کھا رہے ہیں میرا رزق یہ بھی پلیت کھا رہا ہے وہ بھی پلیت تے یہ بھی پلیت پاکیزگی دا تقدس یہ ہے کہ بندہ ہر کم دے اندر پہلے ایک تصور کرے کہ میرے مالک دی عزت تے بٹا نہ لگ جائے میری عزت مالک دی عزت تے دھبا نہ لگ جائے چاہے میں ذلیل ہو جاواں میرے مالک دی شکایت نہ ہو جائے اللہ کریم اس بندے دی عزت نو کدے ذلت دا منہ نہیں دیکھن دے ایک حدیث کے اندر میں ویکھیا ہے الذمۃ علی من روا یہودیاں دی ایک بستی یہودیاں دی بستی اتفاقی ایک مسلمان گھر ہاں اتنے وہ مرد بیچارہ ماریا گیا ختم ہو گیا حتیٰ کہ یکے بعد دیگرے تسلسل چلیا موت دیاں بے لگامی ایک ارائے فنا نال ہزار ہاتھ ٹکڑے ہو دے ایک ایک وجود دے ایک مائی بڈھی عورت بڑھیا بچ گئی اس گھر وچوں اور سب کے سب موت نے اپنے گھیرے چاہ کے لے لائے وہ بیچاری کچھ دن تک تو گھر دا سرمایا اسامی چوں کھاندی رہی حتیٰ کہ کھان پین دے اسباب مک گئے کماون کول اج معذور حتیٰ کہ اس مسلمہ عورت نے دل وچ ایک دن تصور کیتا کہ روٹی کھوائے نہ کھوائے وہ مالک ہے مگر اتنا تے ضرور ہے کہ ہو سکتا ہے کہ میرے اس مالک دی میری وجہ تو شکایت ہو جاوے کیویں اے یہودی آکھن کہ اے محمد دے منن والی ہے اسلام قبول کرن والی ہے دیکھ لو اس کے سارے مر گئے تے اس نوں ٹکر بھی نہیں ملدا کدے ساڈے مذہب تے ہوندی تے کم از کم غیر اللہ دیاں نیازاں ہوندیاں سور پکار ہوندی اے کھلی وسیا بھلیری آباد ہویا اے جو مسلمان ہے اس واسطے تنگ ہے وہ اکثرے دے گھر دے تندور دے اندر کدے اگ نہیں بلی ہو سکتا ہے میری وجہ تو میرے مالک دی عظمت تے دھکا نہ لگ جاوے میں ہی سبب نہ بن جاواں اپنے مالک دی شکایت دا اٹھی چپ کر کے انجے تھپا لکڑیاں دا چاہ کے تندور چ وہاں دتا تیری چھک لا کے آپ مسلے تے چڑھ گئی آکھے لگی اللہ میں صرف تیری عزت رکھن واسطے کیتا ہے تاکہ تیری عظمت نو تیری بڑائی نو کوئی کتا بھونک نہ سکے مینوں کھواوے نہ کھواوے وہ تیری مرضی ہے تو اپنی ذمہ داری دا کام کرنا ہے میں غریب نہیں اپنی ذمہ داری دا کام کیتا وہ مسلے تے چڑھ گئی ہے اتفاقی گواٹھ یہودیاں کے گھر کے اندر ایک تصور پیدا ہویا کہ اج کا بٹھڑی کی بھی بڑی کوئی خیر ہو گئی ہے اس کا تندور بھی بھانبڑ پھڑکتے پے اج اپنی تیلے خرچ نہ کرو اتوں جا کے ون کے اگ دے چواں لے کے آؤ تے تندور بال لو اج تک بٹھڑی نو بھی بھاگ لگ گئے بٹھی اپنا سجدے کے اندر اپنے مالک کی تعریف کے گن گا رہے ہیں بار بار آ کے سبحان ربی العظیم سبحان ربی الاعلی اللہم انی اعوذ برضاک من سخطک و بمعافاتک من عقوبتک و بک منک لا نحصی ثناء علیک انت کما ثنیت علی نفسک اللہ جی تو اپنی تعریف آپ کر سکنا ہے میں نہیں اتنا کر سکتی میری یہ تعریف سمجھ میں جڑا کچھ کر سکتی ہوں تیری شکایت میں نہ زبان نال ہون دینی ہے تے نہ اپنے عمل نال ہون دینی وہ اپنی عبادت گواٹھن آدھی ہے آ کے جلے چاویں لگتی اگ ویٹی تندور تڑاکے دار پھلے دار روٹیاں نال بھریا ہوا ہے وہ سڑ کے کہندی ہے پگلی مائی بڑی کوئی پگلی ہے تندور روٹیاں نال بھر کے تے آ مسلے تے ون کے ٹھہ پئی سڈ مار کے آتی وہ پگلی یا مجنونا ہاں مجنونا مائی وہ سجدے چ پئی ہے
میں تو اتفاقی حد چاون آئی اگا ویخیا تندور چ تیری کمائی روٹی ہاتھوں نال لائی مڑ جا نماز وچھائی تے مڑ نیت کے کھائی ایک پھنڈی پائی کچھ تا کرم آئی اٹھائی سجدے پا کے پیا دی اللہ سائیاں میں تو میری عزت دے کھ رکھے ہیں روٹیاں تو میں تیرے کو کوئی نان منگیاں پر جے کر بغیر منگے دے روٹیاں لائیاں نہیں تو ہوں تندور چ آپ لائیاں نہیں سجدہ بے نہیں چھڑے دی سائی مسلے تے پہنچا دے سبحان ربی الاعلی تعالی جد ربنا متخذ صاحبتا ولا ولدا بندے دی دل چ اپنے مالک دی عظمت دے دریا جے بہ پویں اللہ کریم کوئی لسا تے ہیرا تا نہیں جو تینوں تیرے دے دھکے چ دے تینوں ملا دے دھکا چ دے تینوں آکھے میں جیندا تا خالی ہوئے بیٹھا مل مجھ کی شاہ دے دربار تے لگاواں او نا مراد تینوں کہے لٹ مت لائی ہوئی ہے اللہ دی عظمت دل چ تو چ پیدا کر تے تیری عظمت دیاں چادراں اللہ کریم عرش مولا تو آپ نازل کر دیندا پہلا جرم کہڑا لا یؤمن باللہ العظیم اللہ کریم دی عظمت نہ دے دل چ موجود کوئی نہیں ایک کرتوت تے اگلے جمعے دعا کرتوت شروع سی بارک اللہ